گئے ابے کو روندا جٹھے سے بی بی گال لگ گئے وہ مسلمانوں دھیری کو ابے نال پیار ہو دے کہندا با مر ونجے انہیں دا رومال نال وپار ہو دے کیڑے ویلے ابا دنیا تو گزر ونجے پترا دن جلدی جنازہ چاہو یار میرے بے قرارن جلدی ون دفناو دیریا جن بھیراوا تو تا سویرے ابے کو دہدا ہوئے شام کو بھی دہدا ہوئے اسا پردیسڑی دھیری اتنا دی تھی گئے ابے دے چہرے تے نظر کو ٹکایا کائنی ابے کو سیدھے ڈال لایا کائنی وہ مسلمانوں تیری میری تھی اپنے ابے ڈال پیار کرے دیے تے جانا با مٹھا محمد ہو سے اون دے دل نل کیا گزر دی ہو سے بی بی گال لگ گئی آج یہ مٹھا بابا میرے سامنے نیر وہانا اپنی یتیم بھیدا دل دکھانا میرا بابا دھیری دے دل کمزور ہونے دل نازک ہونے ابے داروان برداشت کوئی نہیں کرے نا سیاں منت اللہ چا ایک باری والمدینہ وسا چا فرمانے تھی پیاری آج ساریا گالی بھولو ہاں رالت رب کنو میں محمد دی امتا بخشو حضور دے رنگے ہوئے بی بی آجے میں دا کریمہ کہ رب راضی بھی تھی دا میں حسن پتر تیری امت گھلے دیا حسین پتر تیری امت صدقے کرے دیا پر میں نے اماں جیری شاہل قواری دیوی دیے بلا بلا کٹا گنی میرا کریمہ کٹا دیتی بیٹھی پر میں نے اماں یاد کر جدا چھرا ہاتھ خلیل دے چلتا پیا گل اسماعیل دے ہونی وعدے تھے ہل میرے تے میرے رب جلیل دے آج یہ میرا کریمہ جے پہلے دیتی بیٹھی رب نی بخشے دا امت کو بل ہی نئے کوئی سجدے جھکے دیا میں بھی چادر تطہیر دی لہے دیا میں بھی سجدائی تھائی دے دیا جے تانی رب امت دا وعدہ فرماونا کائنی اساوی چکہی بھی سر سجدے کنو چاونا مسلمانوں اے جے شانے آلے آج آکھیں جو سبیل نہ منی کر آج آکھیں جو انہیں دا ذکر نہ کیتا کر وہ ظالمہ ہوتا ساڑے کیتے روندے رہی ہے نا سب سبحان دے لئی نہ کرو اسا انہیں دے ذکر ہی نہ کرو فرمائنے جڑے ویلے پاک بی بی آکے سونا پوچھا رہا میں تھی غار دے وچ سجدہ دے دیا فرمائنے اجان بی بی ایویں سیر تک ہاتھ پوجایا اللہ سہی کنو آواز آیا سیر چوکھن میرا محمد اپنی تھی کو آنکھ دے او تم پرپانا اتارے بخشی بیٹھا تیرے ابے دی امت ساری گناہگارے یارو مدنی امت کی تنیر وہاوے عاشق کا دل بچن کے لب پر رہا امتی امتی یاد ان کی نہ بھولو نیازی کبھی وہ کہے امتی تو بھی کہے یا نبی میں ہوں حاضر تیری نوکری کے لیے